علي خير اللهور دي بلقى جرى سيادو جرى حد قدر جرى سيادو مين بھی سيادو تسے بزرگو اگر آنکھو تمہیں تے قبولت نہ دینا آنکھو تمہیں شہادت پڑھنا آج بابا جی میں پڑھنا نہ پسندا اگر جہاں بندے تے مر ونے میں پڑھنا نہ پسندا پتراں دے دانت کروانا دے سہائی تبا دے دودھ مان کے دلا دتی ہے جس تا شہر دے دار لا کے لایا ہے حسین دے کی سارے گھر بنا بھی ہوئی ہے 1500 سپاہی تلوارا چا کھدی ہے تبا دروازہ بند کر لگی ہے سیدا دے تبا دروازہ کھول میں خود دا دار نہ کھا گئے ہے دیکھ تا سید ایک چیز ہے ہمارا تنہیر
میرا بھی گوش دا دل اے میں ڈر گیا اے نام اپنا دے ماتاں کو لے کے پر جی ہو سکدے میری دے تے زدار دی آخری منزل سی اے زندگی دا بچا کوئی جڑے کڑیا جوان دے سی جڑے ماتم کر کے رو دے پئے اونچی دل ہمارا تے ہنر اج جلدی گل کر دے جھکا سیدا دے سر پھپا دے حسین دے سامنے جھکے تے اس پئی اللہ دے تے وچ غازی دے اللہ دی قسم اے نہیں کرے گا نال سر ان اندر دے بابے دی کیڑی حالت کہے ویلے سجے ویندے کہے ویلے کھبے ویندے گالیاں دے ویلا سجے کھبے کھوے دے آدے گازی مریان وی دے در وی آدے گالیاں دے ویلا مہاد خالی ویلا دے واسطے میں کسی کو نہ دے آدے گالی جان کرے سے آدے جان نہ کرن دا ایتھے مارا دے میں بھی آدے سر گھوچ پیسا آدے گالی دی اوتا میری تے ہن پلا دے دے ایک آخری رات بچ رہی ہے اگر آنکھیں تو پڑ جائیں آنکھیں تو بس چھوٹے مر ایک گا روایت برداشت کرو ایک پانی پلا یار ایک پانی پلا جتنے منے ماتم کر کے رو پڑو جلدی کر کر دے دھپا انہاں تلوار کدیے جڑے ہلکے دماغ میں تھے اگر کوئی دیش ہے تو بے شک پانی پلاؤ زندگی کا پتہ بنی جڑے ماتم کر کے رو پڑو سچ سے ہی کر دے دھپیے ایک حرامی تلوار چاہیے ایک بندہ پرو پر دور جان دے آدھے کو کوئی نہ کرے سی جمعے کرے سا آدھے بجا کیا دے میں علی میں بدلا پھلے آدھے علی بنے آدھے تاکو کیا پتے شریفوں کی اپنے جنا اور پھر سجنا لے کے قریب نہ آوے پھر سجنا لے کے قریب نہ جڑ میں اس سے اگر ایک چاڑے تے بے شک چا جو تو سپورٹ دی بندے بیٹھے تے چا جو اگر جوان دی حالت دے دے پئے اتنا برداشت نہیں کرنا اتنا قیامت آ بننی اتنا مجلس نہیں جڑی جس ہدایت آ دے پئے نا اے مجلس نہیں ہونی اتنا قیامت آ بننی چلو تسا آنکھے سمے پردا جڑے بندے ماتم کر کے رل بیٹھ رہا ہے بیٹھ رہا ہر جنازہ نہیں آونا اللہ واسطے بیٹھ رہا ہوں بیٹھ رہا ہوں بیٹھ رہا